اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي ربي زدني علما ربي زدني فهما ربي زدني فهما ربي زدني عملا. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ أخذ ربك من بني آدم من ظهورهم ذريتهم وأشهدهم على أنفسهم ألست بربكم قالوا بلى شهدنا أن تقولوا يوم القيامة إنا كنا عن هذا غافلين. جتوں لبنا توحید والا راہ تے سامنے قرآن رکھ لے. جتوں لبنا توحید والا راہ تے سامنے قرآن رکھ لے. دس تا قرآن رب پالتا جہانوں پیدا کیتا کلے رب زمین آسمانوں. ہر چیز فانی بس اللہ نو بقا تے سامنے قرآن رکھ لے. جتوں لبنا توحید والا راہ تے سامنے قرآن رکھ لے. ہر ویلے اللہ کولوں منگ امداد تو لوڑ پوے اللہ اگے کر فریاد تو. اللہ باجوں کتے نہیں ملتی پناہ تے سامنے قرآن رکھ لے. جتوں لبنا توحید والا راہ تے سامنے قرآن رکھ لے. کول کول گلاں سب دسدا قرآن جے صرف اللہ کول سارا نفع نقصان جے. سارا ہی جہان باویں سارا ہی جہان باویں ٹل لویلا
تے سامنے قرآن رکھ لے، جے تو لبنا ہے توحید والا راہ تے سامنے قرآن رکھ لے، سامنے قرآن رکھ لے۔ ہر قسم دی حمد و ثنا، کبریائی بڑھائی یکتاہی بادشاہی اللہ جل شانہ و عز اسمہ ولا الہ غیرہ دی پاک ذات واسطے خاص ہے۔ انگنت لا تعداد درود و سلام امام الانبیاء حبیب خدا، امام اعظم قائد اعظم رہبر اعظم محسن آدم پیغمبر رحمت اعلی حضرت جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدسہ مطہرہ معظمہ واسطے خاص ہے۔ اللہ جل شانہ و عز اسمہ دا ولا الہ غیرہ دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے کہ جس مالک الملک نے پرفتن دور اندر سانو اپنے گھر اندر بیٹھ کے خطبہ جمعہ سنان دی توفیق عطا فرمائی۔ بھائیو، بزرگو، دوستو، واجب الاحترام مقرر معززین متخرات معززات مکرمات ماں بہنوں، جس مقامی علی شان نو میں تواڈے سامنے تلاوت کر چکے ہاں، اے نقشہ اے مقام اللہ تعالی نے عالم ارواح دا بیان کیتا ہے، اور عالم ارواح دے اندر خالق کائنات نے انساناں دے کولوں ایک وعدہ لیا ہے۔ اس مجلس اندر، اس محفل اندر جتنے اس دنیا کائنات دے اندر انسان آئے نے، اولیاء کرام، علماء دین، جتنے بھی جس طرح دے بھی انسان آئے، ہر انسان دی روح اس عالم ارواح دے اندر موجود سی۔ اللہ تعالی نے وعدہ لیا ہے توحید دا، اپنی وحدانیت دا۔ رب ذوالجلال فرماندے نے، لوگوں مینوں دسو، اج اپنے آپ نو گواہ بنا کے مینوں ایک وعدہ دیو، الست بربکم، کیا میں تہاڈا رب ہاں کہ نہیں؟ میں بھی وعدہ کیتا، قالوا بلا، سارے ہی آکھیا بلا، اللہ کیوں نہیں، تو ہی ساڈا پروردگار ہے، تو ہی مشکل کشا حاجت روا، بگڑی بنان والا، پیدا کرنے والا، مارنے والا، زندگی دینے والا، روزی دا مالک اللہ، بیٹے بیٹیاں عطا کرنے والا اللہ، اللہ تو ہی ساڈا پروردگار ہے۔ سارے وعدہ کیتا ہے، لیکن افسوس دی بات اے وے کہ اج اس وعدے نو انسان بھول چکے ہے۔ جڑا وعدہ اسی رب تعالیٰ دے نال کر کے آئے ہاں نا، اس وعدے نو انسان بھول گیا ہے۔ اوتے وعدہ کیتا سی بلا، اللہ تو ہی ساڈا رب ہے، ایتھے قبر والا بھی مشکل کشا بن گیا، شجر والا بھی مشکل کشا بن گیا، طرح طرح دے شرکیہ عقیدے میرے ملک پاکستان دے اندر موجود نے۔ او بھائیو، بڑے دکھ دے نال اے بات کیتی جاندی ہے، اوتے سارے ہی آکھے ہے اللہ اسی تینوں رب منے ہیں، اسی مشکل کشا منے ہیں۔ ایمان ساڈا اتنا کمزور ہو گیا کہ اسی اپنے پیراں تو ہل گئے، اکھڑ گئے پیراں تو، ایمان کمزور ہو گیا ہے۔ حضرات، انشاءاللہ تعالی
اج دے خطبے دے اندر میں توحید دے متعلق کچھ چند باتاں کر کے اپنی بات نو مکمل کراں گا۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ حق سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے، اور میری زبان چو کوئی ایسا جملہ نہ نکلے جہدا مینوں یا تہانوں کوئی فائدہ نہ ہووے۔ آؤ ذرا رب دا قرآن سننا، اللہ سانو سنا کے سارے نوں دے تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ سننا ذرا رب دا قرآن۔ امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے خالق کائنات نے اپنا قرآن نازل فرمایا میرے سونے محبوبا، اللہ دا قانون، اللہ دا نظام، اللہ دا قانون، اللہ دا دستور، اللہ دا میں توحید دا پیغام دینا چاہنا سونے۔ زمین و آسمان دا مالک اللہ، زمین و آسمان و بنان والا اللہ۔ اللہ نے قرآن کریم اندر اعلان فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما انہ علیم قدیر۔ خالق کائنات نے قرآن کریم اندر اعلان فرمایا اللہ تو نامی بات کرے سنو تامی پتہ کہ زمین تو بنائیے، آسمان تو بنایا ہے۔ حضرات توجہ کرنا سونے امیرہ، میں ایدہ ترجمہ کر دیا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء۔ اللہ فرماندے نے زمین تے آسماناں دا بادشاہ اللہ، زمین تے آسمان دا مالک اللہ، میں قربان جاواں یخلق ما یشاء، اللہ جو چاہندا پیدا کر دیندا ہے۔ یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور، او جنوں چاہے بیٹیاں عطا کر دے، جنوں چاہے بیٹے عطا کر دے۔ او یزوجہم ذکرانا واناثا، او جنوں چاہے رلما می پا دیندے، بیٹیاں تے بیٹے رلا ملا کے عطا کر دیندے۔ سبحان اللہ۔ وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا، او جنوں چاہے میرے سونیاں کچھ بھی نہیں دیندا، ساری زندگی منگدیاں گزر جاندی ہے۔ اے میرے رب دیاں، میرے رب دا قانون ہے، اللہ دا دستور ہے، اللہ دیاں مرضیاں۔ او میرا رب چاہے جنوں بیٹے دے وے، جنوں بیٹیاں دے وے۔ زمین و آسمان دا بادشاہ اللہ، کیوں؟ انہ علیم قدیر، قادر بھی اللہ تے قدیر بھی اللہ۔ اللہ اکبر کبیرہ۔ میرے سونے ویرا، اگر زمین اللہ نے بنائی، اگر آسمان اللہ نے بنایا، اگر تینوں تے مینوں اللہ نے بنایا، تینوں تے مینوں اللہ نے پیدا فرمایا، پھر اللہ دا حق بھی بندا ہے کہ دی عبادت کی جاوے۔ اللہ تو علاوہ کسی نو حاجت روا نہیں مننا، اللہ تو علاوہ کسی نو مشکل کشا نہیں مننا، اللہ تو علاوہ کوئی بگڑیاں بنانا والا نہیں۔ جو کردا ہے اللہ کردا ہے۔ بیٹیاں دیندا تے اللہ، دھیاں دیندا تے اللہ، پتر دیندا تے اللہ، زمین تے آسمان دا جتنا بھی نظام چلان والا اللہ ہے تے کلا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ جملہ یاد کر لے سونیا، اللہ ہے تے کلا ہے۔ اللہ رب العالمین نے اپنے قرآن کریم اندر اعلان فرمایا، سن سونیا ویرا، توحید دا بیان تے قرآن دی زبان فرمایا یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون۔ خالق
کے کائنات دا قرآن بولیا اے لوگوں دنیا تے زندگی گزارنے والوں عبادت ایک اللہ دی کرنی پوجا ایک اللہ دی کرنی سجدہ ایک اللہ دے نام دا رکوع ایک اللہ دے نام دا او میرے سونے ویرا اج تیرا تے میرا ایمان اتنا کمزور ہو گیا تھوڑی جنی مشکل آ جائے تے اسی قبراں تے ٹر جانے ہاں درباراں تے ٹر جانے ہاں بلا مزار تے ٹر گئے بلا پیر تے ٹر گئے نا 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 میرے سونے ویرا اینوں تے شرک کہندے نے اللہ دی ذات کلی ذات ہے سجدہ بھی اللہ دے نام دا کرنے رکوع بھی اللہ دے نام دا کرنے اللہ نو پوجنے تے اللہ دی عبادت کرنی ہے کیوں الذی جعل لکم الارض فراشا او کیڑی ذات ہے جن نے تیرے واسطے زمین نو بچھونا بنایا زمین نو تیرے واسطے فرش بنایا الذی جعل لکم الارض فراشا تیرے واسطے زمین نو فرش بنا دیتا چلنا ہے تے گاڑیاں دوڑا لینا ہے چلنا ہے تے مکان بنا لینا ہے چاہنا ہے تے زمین دے اندر اناج اگا لینا ہے چاہنا ہے تے زمین دے اندر طرح طرح دیاں جناب فیکٹریاں بنا لینے ملنا بنا الذی جعل لکم الارض فراشا والسماء بناء آسمان نو تیرے واسطے اللہ نے چھت بنایا او میرے سونے اج زلزلے آ جاون تیریاں عارضی چھتاں گر جایا کردیاں لینٹر پاڑ جاندے نے گاڈ ٹوٹ جاندے ٹیر ٹوٹ جاندے چھتاں گر جاندیاں بچے ہلاک ہو جاندے بخار تے صحیح رب دی بنائی ہوئی چیز دے اندر آسمان چھت دے اندر کوئی شگاف بھی نظر آندا ہے کہ نہیں رب نے تیرے واسطے آسمان نو چھت بنایا الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء اللہ تیرے واسطے آسمان تو بارشاں نازل کر دے زمین اناج اگاندی انہاں بارشاں دے نال بارش آندی ہے پانی آندا ہے رحمت دا رحمت دیاں بارشاں اتردیاں نے زمیناں دے اندر حل چلا لینے زمیناں دے اندر اناج اگا لینے زمیناں دے اندر طرح طرح دے اناج اگا لینے کتے گندم پیا کٹ دے کتے چاول دی فصل پیا کٹ دے کتے مونجی بیج دے پیا کتے چنا کٹ دے پیا کتے پھل توڑ دے پیا کتے سبزیاں بیجنا پیا وانزل من السماء ماء او میرے سونے مینوں ذرا اپنے ضمیر دے اندر جواب دے اگر اللہ آسمان تو بارشاں روک لوے تے زمین دا اناج کتھوں آئے گا زمیناں بنجر ہو جاندیاں نے زمیناں تپ جاندیاں نے ہر چیز گرمی دی وجہ تے تنگ ہو جاندی وانزل من السماء ماء واخرج به من الثمرات رزقا لکم آسمان تو بارش بند ہو جاوے تے تیرا رزق بھی بند ہو جائے گا آسمان تو بارش بند ہو جاوے تیرا اناج بھی بند ہو جائے گا اللہ رب العالمین اللہ سونیا اے ساریاں گلاں کرن دا مقصد کی ہے اللہ اے ساریاں باتاں کرن دا مقصد کی ہے اللہ فرماندے نے فلا تجعلوا للہ اندادا اے ساریاں مقصد گلاں کرن دا باتاں کرن دا مقصد اے فلا تجعلوا للہ اگر زمین اللہ نے بنائی تے عبادت میں اللہ دے نام دی فلا تجعلوا للہ اندادا اللہ دے نال کسے نو شریک نہیں بنانا اللہ دے نال کسے نو شریک نہیں ٹھہرانا اللہ دے نال کسے دی عبادت نہیں کرنی سجدہ اللہ دے نام دا کرنے رکوع اللہ دے نام دا کرنے نظر و نیاز اللہ دے نام دی کرنی مشکل کشا خدائے حاجت روا خدائے مشکل کشا خدائے حاجت روا خدائے بن رب دل سجدہ غرام لوگوں بن رب دے ماں سوائے مشکل کشا خدائے حاجت روا خدائے
مشکل کشا خدائے حاجت روا خدائے۔ اللہ اکبر۔ زمین بنائی اللہ نے، آسمان بنایا اللہ نے، جدو سارا نظام اللہ نے بنایا تے سونیا عبادت میں اللہ دیاں کرنیاں نے، اللہ تو علاوہ کسی دی عبادت نہیں کرنی۔ اللہ دے قرآن دے قور مقام توحید دا بیان تے قرآن دی زبان سن سن سونے ابیرا جی اجے بھی توحید دی سمجھ نہیں آئی تے انج سمجھ جا۔ اللہ رب العالمین نے قرآن کریم دے اندر اعلان فرمایا یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا۔ میں بات کراں، میری بات غلط ہو سکتی ہے، اج دا خطیب ادیب استاد معلم مدرس بات کرے او دی بات اندر شک و شبہات دی گنجائش ہو سکتی ہے۔ کائنات دے رب دی قسم ہے، اللہ دا قرآن بھی سچا، مصطفیٰ دا فرمان بھی سچا ہے۔ فرمایا لوگو یاد کرو، اے لوگو ڈر جاؤ اس رب دے کولوں۔ کیڑا رب؟ جن نے تانوں ایک جان دے اندروں پیدا کیتا ہے۔ الذی یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ۔ بابا جی آدم دے اندروں اللہ نے اماں ہوا نو نکالیا، پھر اللہ نے جوڑا بنایا، پھر پوری کائنات دا نظام اللہ نے انہاں دونوں تو چلایا۔ اللہ رب العالمین فرماندے بہت سارے مرد بنائے، بہت ساریاں عورتاں بنائیاں۔ اللہ مقصد کیے؟ فرمایا میں کلے نے بنائیاں۔ اللہ ہے بھی کلا، اللہ رب العالمین دی عبادت کریا کر سونیا، عبادت بھی اللہ دی کرنی، یہ اللہ نے سارا نظام چلایا، عبادت بھی اللہ دی کریا کر۔ اللہ اکبر کبیرہ جی اجے بھی نہیں سمجھیا تے سن رب دا قرآن۔ امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک دے خالق کائنات نے قرآن اتاریا۔ اوے اگر تو توحید نو سمجھنے تے رب دا قرآن پڑھیا کر۔ میں کہنا سونیا جڑا قرآن پڑھ لیندا اے او وہابی بن جاندا اے، جڑا قرآن پڑھ لیندا اے او اہل الحدیث بن جاندا اے، او توحید والا بن جایا کردا اے۔ اللہ اکبر کبیرہ۔ سنی سنی رب دا قرآن۔ اللہ رب العالمین نے قرآن کریم دے اندر اعلان فرمایا تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر الذی خلق الموت والحیاة لیبلوکم ایکم احسن عملا وہو العزیز الغفور الذی خلق سبع سماوات طباقا ما ترى فی خلق الرحمن من تفاوت فارجع البصر هل ترى من فطور ثم ارجع البصر كرتين ينقلب إليك البصر خاسئا وهو حسير۔ خالق کائنات فرماندے نے بہت بابرکت ہے او ذات جے دے ہاتھ دے اندر بادشاہی ہے۔ بادشاہ کون ہے؟ اچھی بولو، کون ہے بادشاہ؟ مشکل کشا کون ہے؟ حاجت روائے اللہ، مشکل کشائے اللہ، زمین یا آسمانہ دا بادشاہ اللہ۔ اللہ فرماندے نے تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ او ساری عبادتاں دے لائق کو ذات جس دی بڑائی ہوئی ساری کائنات۔
اور ساریاں عبادتاں دے لائق کو ذات جس دی بنائی ہوئی ساری کائنات انہوں کدی موت نہیں ہو سدا لئی حیات ہر ایک چیز تے قادر قدیر رب جانے ہو سنو جو قادر قدیر اور ٹھنڈیاں ہواواں رب تیرے لئی چلاوندا موسماں نو پھیر پھیر تیرے لئی لے آوندا میوے رت رت دے او تینوں ہے کھواوندا ہن میوے